ملک محمد ریاض صاحب نو میں دعوت دینا کہ تشریف لے کے آن تے سانو سورے انداز دے نال اپنا بابے وارث دا کلام سنان کیونکہ وارث شاہ دا بولنا پے اندر دانش مند نو بہت ضروری یار تے انہاں کہیا کہ میاں صاحب بابا فرید سرکار فرماندے نے کہ کوئی بن گئی رونق پکھیاں دی کوئی بن گئی رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخریا وچ کوئی ریت گرم دے تھل چلیا تے کوئی پول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا ایتھے ہر کوئی فرید مسافر ہے کوئی اج چلیا کوئی کل تے ایدے نال ہی میں جناب دعوت دینا ملک محمد ریاض صاحب نو او اپنے بڑے پیارے انداز دے نال صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله سارے جوی نام پڑھیے میں تے کلام سناؤں ٹھیک ہے جی اول حمد خدا دا ورد کیجے عشق کیتا سو جگ دا امول میاں پہلا آپ ہی رب نے عشق کیتا معشوق ہے نبی رسول میاں عشق سے تو ہے رب دی ذات فائل عاشق اس دے سب مفعول میاں ایسی عشق ظہور ہے عشق سارا عشق خوشی ہے صدا نمول میاں درجہ عشق ہے عاشقاں سعاد کا کرد عشق نے مرد قبول میاں منزل عشق دی وچ مقصود ملدا چھڑے ہور نکول فضول میاں